نوجواناں نوں اک مشورہ دینا چاہنا، بیٹا، کوئی لوڑ نہیں پیٹ گھٹان دی، باڈی شاڈی بنان دی، ڈولے شولے بنان دی یا سر دیاں والاں the tension لین دی لوڑ کوئی نہیں۔ اگر تہاڈے کول پیسہ ہے وے نا، گڈی شڈی ہے وے، مال ہے وے، تے بے شک تہاڈا وڈا ڈھڈ اے، سر تے وال کوئی نہیں، تہاڈا پھینا نک اے، کالا رنگ اے، سب چھپ جائے گا۔ لیکن اگر تہاڈے کول پیسہ کوئی نہیں نا، تسی غریب ہو نا، تے جنے مرضی تسی سوہنے ہو، جڈے مرضی تسی ہینڈسم ہو، تہاڈے وچ اوہ وی عیب نکل آؤنے نیں جیہڑے تہاڈے وچ ہے ہی نہیں۔ او یار، ساڈے ملک دے وچ سب توں وڈا جرم غریب ہونا اے۔ ایہہ میں تلخ حقیقت بیان پیا کرنا۔ اگر تہاڈے کول پیسہ اے، تہاڈے کول گڈی اے، تہاڈے کول مال ہے نا، تے تہانوں کڑیاں دے پچھے جان دی لوڑ کوئی نہیں، ایہہ کڑیاں آپ ہی تہاڈے پچھے پچھے آؤن گیاں۔ لیکن اگر تہاڈے کول ایہہ چیزاں نہیں نا ہے، یار، مادیت دا دور اے نا، جو لوکی ویہندے نیں، اگر تہاڈے کول ایہہ چیزاں نہیں نا ہے، تے تسی کسے کم دے نہیں۔ میں ایتھے آخر تے اک نکی جیہی گل سنانا چاہنا۔ یار، حقیقت بیان کراں تے کوئی وی بندہ جدوں شامی کم توں گھر آوے نا، تے آؤندیاں اوہنے موٹر سائیکل نال کوئی دو شاپر لمکائے ہون فروٹ دے، تے جانے جان اماں دے کول تے آکھن، "اماں، ابا آیا اے تے نال فروٹ لے کے آیا اے۔" تے اماں اگوں پتہ کی آہندی؟ "وے منجی ڈاہ ہووے، وے اوہنوں پانی پیا ہووے، تھکیا کم توں آیا اے، انھے ہی ہو گئے ہو، شدائی ہی ہو گئے ہو۔" تے جیہڑے ویلے اوہ جانے آکھن نا اگلے دن کہ اماں، ابا آیا کم توں تے خالی ہتھ ہی آیا، تے اوہی بی بی پتہ کی آہندی اے؟ "کی گل، پہلی واری آیا؟ روز ہی آؤندا اے۔" یعنی کہ بی بی the رویہ تے اوتھے ہی بدل گیا۔ عورت دے رون دا کدی اعتبار نہ کریو۔ ایہہ عورتاں دی اک چال ہوندی اے، آخری حربہ ہوندا اے۔ ایہہ دو اتھروں سٹ کے، دو آنسو سٹ کے اوہ وی کم کروا لیندیاں نیں جیہڑے کم کرن والے ہی نہیں ہوندے۔ ایسے طرح عورتاں دے ہسن دا وی ذرا اعتبار نہیں کرنا، ایہدے پچھے وی کوئی نہ کوئی چال ہوندی اے۔ ڈرو اس وقت توں جدوں بی بی بولدی ہووے، لیکن اس وقت ایدوں وی بہتا ڈرو جدوں بی بی چپ ہووے۔ او یار، عورت اے نا، بی بی اے، کجھ وی کر سکدی اے۔ تہانوں اس گل دا پتہ اے، میں جدوں وی بولیا، میں بیبیاں دے حق چ ہی بولیا، عورتاں دے حق چ ہی بولیا۔ ایہہ کئی بندے مینوں آہندے نیں، "گھمن، توں کتے رن مرید تے نہیں؟" او میں یار رن ہی کوئی نہیں، مرید میں کداں ہونا؟ ایہہ کئی واری بندے اکے ستے مینوں پئے آہندے نیں، "گھمن، او یار، اسی مرد ہو کے کیہڑا کوئی ظلم کر بیٹھے آں؟ اسی کیہڑا جرم کر بیٹھے آں مرد پیدا ہو کے؟ جدوں وی بولنا اے، عورتاں دے حق چ ہی بولنا اے، کدی مرداں دے حق چ وی بول۔" لیکن میں اج وی جیہڑی گل کرن لگا، میں عورتاں دے حق دے وچ ہی بولنی اے۔ کاش کہ میری گل نوں سمجھ جان کہ میں کی کہنا چاہ رہیا، میں کی سمجھانا چاہ رہیا۔ دیکھو، بات ایہہ وے کہ کئیاں بیبیاں دی ایہہ عادت ہوندی اے کہ سارا دن گلی محلے، ویہڑے محلے پھر ٹر کے نا اپنی تسلی کر لیندیاں نیں، جے تے بازاروں وی ہون۔ لیکن جیہڑے ویلے شام پیندی اے نا، پتہ ہوندا اے نا کہ ہن اوہ کرما سڑیا آؤن والا کم توں، تے متھے تے نا، میرا مطلب، کوئی دوپٹہ بنھ لینا تے "ہائے ہائے، میں تے مر گئی آں، ہائے، میں تے مر گئی آں۔" یعنی ایہہ بیبیاں دی عادت ہوندی اے کہ اوہنوں سکھ دا ساہ نہیں لین دینا۔ اوہ اگے ہی اکیا ستیا کم توں آؤندا اے، لیکن اوہنوں مزید پریشان کردیاں نیں۔ ایہہ بیبیاں چنگیاں عورتاں دے وچ شمار نہیں ہوندیاں۔ او یار، چنگی عورت اوہ ہوندی اے کہ جیہڑی اپنے گھر دے ماحول نوں، گھر نوں جنت بنا کے رکھے۔ او یار، مرد ہو کے اسی کیہڑا سچی مچی ظلم کر بیٹھے آں؟ مثال دے طور تے، جے بل دینا بجلی دا تے مرد، جے گیس دا بل اے تے مرد، جے سودا سلف اے تے مرد، جے مرنا بھرنا آ گیا تے مرد، جے کوئی ویاہ شادی آ گئی اے تے مرد، جے کوئی خوشی غمی اے تے مرد۔ یار، کوئی وی کم ہووے، بھار سارا مرداں دے اُتے۔ لیکن عورت کی اے جی؟ ایہہ نرم اے جی۔ عورت جیہڑی اے، ایہہ عورت ذات اے، نرم اے۔ لیکن جڈی ڈاڈھی زبان عورت دی اے، ایڈی ڈاڈھی زبان جی کرے تے مرداں دی وی نہ ہووے۔ میں عورتاں دے اگے ہتھ جوڑ کے آہنا، جے اللہ پاک دی ذات نے تہانوں عورت پیدا کیتا نا، اک گل آکھاں، عورت ناں اے پردے دا۔ عورت کاہدا ناں اے؟ پردے دا۔ یعنی کہ با پردہ ہووے تے اوہ عورت اے، جیہڑی بے پردہ ہووے اوہ عورت عورت نہیں۔ یار، پردے دا میرا مطلب صرف اور صرف برقعہ ہی تے نہیں نا، راز رکھے، پردہ رکھے۔ اگر مرد کولوں کوئی وادھا گھاٹا ہو جاندا اے، کوئی چنگی ماڑی ہو جاندی اے، اوہ اوسے ویلے پیکیاں نوں فون کر کے نہ دسے کہ میرے نال ایہہ کم ہویا، یا ویہڑے محلے اپنیاں سہیلیاں نوں، اپنیاں دوستاں نوں، یا اپنے گھر دے وچ ایہہ ماحول نہ بنائے کہ سارے محلے نوں سنائے کہ مرد نے میرے نال ظلم کیتا اے، میرے نال ایہہ کم کیتا۔ کوئی پردہ وی ہونا چاہیدا اے۔ عورت ناں پردے دا اے۔ اس توں علاوہ جے دوجے پردے دی وی گل کریے تے سویرے مارننگ شوواں دے وچ جو جو کجھ ہوندا اے، عورتاں نوں تسی ویہندے ای ہو نا۔ او یار، میں گل کراں گا، مہینہ وی مارچ دا تے بیبیاں کوئی مارچ مورچ وی کڈھن دے چکر دے وچ نیں۔ فیر بیبیاں میرے خلاف وی نہ ہو جان کہ اوہنے انج دی گل کیتی۔ عورت جیہڑی اے نا، پردے دا ناں اے۔ اگر بی بی پردے دے وچ نہیں تے اوہ عورت نہیں۔ کیویں؟ یار، ساڑیاں پہن کے اپنا ننگے بازو، ننگے سر، ننگے منہ بازاراں دی جو زینت بنی اے، تے جدوں مرے تے تینوں ننگے اوسے لباس ای بندہ دب چھڈے، فیر ٹھیک اے نا؟ نہیں۔ اوس ویلے وی ساڈا مذہب، ساڈا دین، ساڈا اسلام ایہہ گل آہندا اے کہ اوہنے زندگی جیویں دی وی گزاری، اوہدا اپنا عمل اے، اوہدا اپنا فعل اے۔ لیکن جدوں اوہ جان لگدی اے، جدوں اوہنوں سپرد خاک کرنا اے، قبر چ رکھن توں پہلاں اوہنوں دوجیاں نیک و پاک عورتاں دی طرح اوہنوں وی سوہنا لباس پہنا کے، سوہنا کفن پہنا کے پردے دے وچ ای اوہنوں کرنا۔ ایہہ ساڈا دین، ساڈا اسلام، ساڈا مذہب، ساڈا ایہہ مذہب ایہہ گل آہندا اے، ساڈا دین اسلام ایہہ چیز سکھاندا اے کہ تہانوں اگر عورت نوں اللہ نے عزت دتی اے نا، تے اپنے مقام نوں سمجھو۔ ایہہ ساری دین توں دوری اے، مطالعہ نہیں، علم نہیں۔ گھر چ جنیاں لڑائیاں نیں، جنے فساد نیں، جنے جو جو کجھ وی مطلب کہ جھگڑے ہوندے نیں پئے، ایہہ کی اے؟ علم ای نہیں، اینی تعلیم ای نہیں۔ اور گل کریے تے عورتاں سننا چاہندیاں وی نہیں۔ لیکن یاد رکھیو، ساریاں عورتاں اک جیہیاں نہیں ہوندیاں۔ 80% عورتاں دے ایہو ای کم نیں جیہڑے میں حقیقت بیان کرنا پیا۔ جی کر تے ہن ساریاں میرے پچھے چڑھ جاؤ، لیکن گل دھیان دے نال سنیو کہ میں کی کہنا چاہ رہیا۔